لك الشجاب عواد للناس بيدبر هوضا دائم جہ گناہگاراں نوں بخش دینا اگا نا خدا دے کوئی مشکل اک گل دائم اقبال بردے کلندر نے التجا پیش کیتی بارگاہ ربی دے اندر آنے کے اے باغبا سخن دے باغ اندر اے باغبا سخن دے باغ اندر او بلبل زار سر اے بگا Thank you.
حسیر دا اے میں اے مشکل مندل کر آسان تے ہر ذرا آما ہت التجا ما رب اکبر نے بارگاہ وچ میرے مالک تو سمیع البصیر ہیں تو قادر مطلق ہیں تے میں التجا کرنا کہ جڑیاں مشکل منزلیاں اے میرے واسطے احسان کر دیں اللهم صل وسلم آواز دیتی آن کدر رحمت دے می برسا دینا کدر رحمت دے می برسا دینا کدر آرے ہوئے چمن سکا دینا کارنوں دی قوم فنا سکنا اے کریں کرم شداد بچا سکنا اے تے کر فرعون دی موسیٰ پوچھا دینا اے آنے ابا بیلا علم ترک ففال ربو کا بے اصحاب فی وہ ابراج نے لشکر لے کے آیا نعوذ باللہ من ذالک کعبے کے مسمار کرنے واسطے تے میرے مالک کیا کیتا میرے مالکا ابابیلا تو لشکر مروان والے توک لانت شیطان گل پان والے کار ارادہ جو عمر خطاب آئے سن قتل واسطے رسالت معاب آئے سن وہ اسن موافر اسلام بنا دینا بولو بچیا آنکھیں میرے مالکہ قتل واسطے کر ارادہ جو عمر خطاب آئی سن کیڑا قتل واسطے رسالت معاب آئی سن